جبرائیل آ کے آندا سونیو اج کوئی بندہ تہاڈا صحابی کوئی نیک بندہ فوت ہویا ہے اوندیاں شاناں بڑیاں نے اوندا مقام بڑا ہے بندہ نیک ہے کوئی اللہ والا ہے بندہ فوت ہو گیا ہے اے محبوبہ اللہ پاک دے آسمان دے سارے دروازے کھول دیتے گئے نے اللہ پاک دا عرش جھوم اٹھے آئے اے خبراں جبرائیل آ کے دے رہا اللہ پاک دا عرش جھوم اٹھے آئے آسمان دے دروازے کھول دیتے گئے سونے ہو تو انہوں پتہ ہے وہ بندہ کون فوت ہوئے ہے آقا فرماتے ہیں جبرائیل اجے میں نو پتہ نہیں لگا جبرائیل آندہ سونے ہو والا پتہ کرواؤ بندہ کون ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم جبرائیل دا پیغام سن کے جلدی نال باہر آئے آقا فرماندے نے صحابیو جلدی کرو پتہ کرو میرا کیڑا غلام فوت ہویا ہے کون فوت ہویا ہے اللہ پاک دا عرش بھی جھوم اٹھے ہے آسمان دے دروازے بھی کھل گئے نے کون فوت ہویا ہے پتہ کرو صحابہ دوڑ پہ معلومات کر دینے پہ میرے آقا نو پتہ ہی نہیں ایک صحابی آیا آکے اندہ سونیو انصاری صحابی جن دا نام سعد بن معاذ رضی اللہ تعالیٰ نو بخاری اندر لکھے ہیں سعد بن معاذ فوت ہو گئے نے تے میرے پاک پیغمبر دیاں کھانچوں آنسو ڈول پہ اور ویریو سعد بن معاذ کون ہے مینو اللہ پاک دی عزت دی قسم ہے جویں مہاجر صحابہ دے اندر ابو بکر صدیق دی شان ہے محدثین آندے نے انصار صحابہ دے اندر سعد بن معاذ دیاں اونج شانہ نے جویں مہاجر صحابہ دے اندر حضرت ابو بکر صدیق دی عظمت شان ہے انصار صحابہ دے اندر حضرت سعد بن معاذ دی عظمت ہے اتنیاں شانہ عظمتاں والا صحابی اندہ سونے ہو سعد بن معاذ فوت ہو گیا ہے تے میرے پاک پیغمبر فرماندے نے صحابیو جلدی کرو دوڑ پوو پاج پوو نس پوو غسل جا کے اسان دینا ہے انج نہ ہوئے آسمان تو نوری آکے فرشتے آکے سعد بن معاذ نو پہلے غسل دے جان دوڑ پوو بخاری اندر لکھے ہیں اتھے نبی پاک نے فرمایا جنگ احد اندر ساڑھے تو پہلا حنزلہ نو آسمان تو نوری آکے ملائکہ فرشتے غسل دے گئے وہ سبقت لے گئے آقا فرمان دینے صحابیو دیر نہ کرو جلدی کرو دوڑا لگا دیو آج فرشتیاں نالو پہلے اساں پہنچنا ہے آج انہاں نو سبقت نہیں لے جان دینی سعد بن معاذ نو اساں غسل دینا ہے سعد نو اساں غسل دینا ہے صحابہ بیان کر دے نبی پاک نے آرڈر کر دیتا اساں دوڑ پہ ساڑھے موڑیاں تے چادراں زمین تے ڈگن لگ پئیاں اسی ہاتھ اندر پکڑ لینے ہیں پھر موڑیاں تے رکھنے ہیں پھر چادراں زمین تے ڈگ پئیاں جوتیاں دیاں تسمیں ٹوٹن لگ پے جوتیاں دے تسمیں ٹوٹن لگ پے اتنے تیز دوڑے چادراں منٹ بعد پکڑ دے پہ سام دے پہ آقا بھی جلدی سعد بن معاذ دے گھرے پہنچے خود نبی پاک اور صحابہ نے مل کے سعد بن معاذ نو غسل دیتے ہیں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آج ملائکہ نو سبقت نہیں لے جان دینی یہ سبقت آسان لے جانی ہے آج غسل آسان دینا ہے اتھے میں تو انہوں سکے باندے کو ہو روایت سناوا حضرت ابو رافع حدیث دے راوی نے او میاں آج کسے دا فوت ہو جائے مولانا صاحب غسل دین دینے اسی کہیے بھی انج کرو بورا صاحب غسل دین حق بہتا بورا سادہ باج بچوں باز بول کے اندے نا میت نو ہاتھ نہ لایا جے کیوں رات نو خواب اندر ڈرو گے شیطان نے انج دی مت ماری ہے کوئی بندہ نیکی نہ کر سکے کوئی بندہ نیکی نہ کرے آخرت نہ سنوار لے سنو نوجوانوں بابیوں آئندہ میری تواڈی ملاقات ہوئے یا نہ ہوئے یہ اللہ پاک بہتر جاندہ ہے جے رب نے میری تواڈی ملاقات کروا دیتی آئندہ ملاقات تک خدا دی قسم یہ توانو روایت یاد رہے گی اور تسا میں نو یاد کرو گے نبی پاک دا کیسا خوبصورت فرمان ہے جیڑا بندہ میت نو
غسل دیندا ہے سکے بند روایت حوالے دا میں ذمہ دار ہاں ایک مرتبہ جڑا میت نو غسل دیندا ہے ایک مرتبہ میت نو غسل دیندا ہے غسل دین والے تے اللہ پاک اتنا راضی ہوندا ہے اتنا راضی ہوندا ہے اتنا راضی ہوندا ہے آسمان تو اللہ پاک 40 مرتبہ اعلان کر دیندے نے میت نو غسل دین والے آ جا میں رب تیرے تیرا سیاں میت نو غسل دین والے آ جا میں رب نے تینوں معاف کیتا جا میں تیرے تے راضی جا میں تینوں معاف کیتا 40 مرتبہ معافی دا اعلان ہو جاندا ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ کسے نو کفن پہنا دے وے جیڑا بندہ کسے نو کفن لے دے وے خدا دی قسم رب اتنا راضی ہوندے اس بندے نو بدلے اندر جنت بھی عطا کر دے وے گا جنتیاں پوشاکاں اللہ پاک پہنا دے وے گا تے جیڑا بندہ قبر کھودے قبر اندر میت نو اتار کے مٹی پا دے وے اتنا بڑا اجر و ثواب ہے اتنا بڑا اجر و ثواب ہے قبر کھودنا اتنی بڑی نیکی گویا کہ کوئی بندہ ایک مکان بنا کے اللہ دی رضا لی کسے غریب بندے نو قیامت تک تحفے اندر دے دیندا ہوئے اتنی بڑی سعادت اور نیکی سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ غسل دیتا گیا روایات اندر ہوندہ ہے بعض منافقہ میں جدو جنازہ چکیا گیا منافق کہنے لگے جنازے دا تے وزن ہی نہیں نیکیاں دا وزن ہوندہ ہے وزن ہی نہیں آسمان تو جبرائیل میرے آقا دے کول آئے نے میرے آقا فرماندے نے صحابیو جبرائیل دس رہے ہیں آج آسمان تو نوری ملائکہ آئے نے اونا سعد بن معاذ دی 4 پائی نو کندہ دیتا ہوئے آئے فرشتیاں نے کندہ دیتا ہوئے ہیں ایتے ہی بس نہیں نبی پاک فرماتے ہیں جبرائیل دس رہے ہیں 70,000 نوری ملائکہ سعد بن معاذ دے جنازے اندر آئے نے او فرشتے آئے نے جڑے آج تو پہلا کدے بھی دنیا تے نہیں آئے سعد بن معاذ دا جنازہ پڑھن لئی حقا تو کاتے ہی وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ سیانے آندے نے جیسا کرو گے ویسا اچھائی دا بدلہ اچھائی نل ملے گا برے کام دا انجام نتیجہ برائے ہوش کر بندے آ چھڑ دے ندانیاں تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں ہوش کر بندے ساتھیوں تے تیرے آنے ساتھ نہیں نباونا کلہ ایتھے آیا ایتے کلائیں تو جاونا رات بھی نہیں رکھنا پھر تیرے دل جانیاں تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں ہوش کر بندے حضرات میں عرض کرنا چاہنا آؤ اللہ پاک نو راضی کر لئیے آخرتی فکر کر لئیے آخرتی تیاری کر لئیے نبی پاک فرماندے نے برا بن عازب والی روایت دا دوسرا پہلو میرے آقا فرماندے نے جدو کوئی باغی نہ فرمان دنیا تو جان لگ دے آسمان تو جہنم دے فرشتے کالیاں شکلاں والے کالے لباس والے جہنم دے ٹاٹ لے کے آ جاندے نے ادھر ملک الموت اس بندے دی روح کٹ دے روح کیویں کٹی جاندی ہے آقا فرماندے نے نبی پاک نے مثال دیتی لوہے دی سلائی دی اوپر گوشت نو چڑھا لو جویں تکے کباب بنا دے ہو پھر سلائی نو پکڑ کے گوشت وچوں کھچ دے ہو انج بے ایمان مشرک تے نافرمان باغی دی روح نو انج نکالیا جاندا ہے یا مل مل دا کپڑا ہوئے حضرات کنڈیاں والے ٹنگر چھاپے تے سٹ دیو کپڑے نو کھچو لیرو لیر ہو جاندا ہے میرے پاک پیغمبر فرماندے نے باغی نافرمان دی انج کر کے روح نو کٹیا جاندا ہے ان دی روح وچوں گندی مردار مرے ہوئے جانور نالو گندی بدبو آ رہی ہوندی ہے استغفر اللہ
जहन्नम दे फरिश्ते फौरन इहदी रूह नू गंदी रूह नू जहन्नम दे टाट अंदर लपेट के तुर पैंदे ने। रस्ते अंदर फरिश्ते पुछदे ने गंदियां बदबू आ रहीआं, ये कौन है? दस्सिया जांदा फलां बिन फलां बेईमान है, ये ओ बंदा जिहड़ा सारी जिंदगी अल्लाह और उहदे रसूल दियां बगावतां नाफरमानी दे अंदर वक्त गुजारदा रहा। खुदा दी कसम लोगो, मेरे को इतना लंबा टाइम नहीं, मैं सारी गल तफसील ना बयान करा। आसमान दे दरवाजे बंद कर दिते जाते ने। कुरान आंदा है इस बेईमान वास्ते दरवाजे बंद ने, जिस तरह ऊंट नूं सूई दे नक्के विचों लंघाना नामुमकिन है, इसे तरह आसमान दे दरवाजे जन्नत दे दरवाजे इंदे लई खुलना नामुमकिन है। कुरान आंदा है जदों ये बेईमान मरदा है, आसमान तू फरिश्ते डांगां ते तुर्रे कोड़े लैके आ जांदे ने, इंदी कंड ते तुर्रे वजदे ने, इंदे चेहरे ते तुर्रे ते कोड़े वजदे ने। इंज करके रूह नूं कढ लिया जांदा है। आसमान दे दरवाजे बंद। नबी पाक फरमांदे ने इंदी रूह नूं जमीन ते फेंक दिता जांदा है, सिज्जीन अंदर इनू कैद कर दिता जांदा है। सिज्जीन की है हजरात, सब तू नीचे वाली जमीन है। इस गंदी रूह नूं उत्थे कैद कर दिता जांदा है। ये अपना अंजाम देख चुके है। अपने घर वालियां नूं आंदा मैनू दफन ना करिया जे, दे जल्दी ना करिया जे, मैनू कब्रस्तान ना ले जाया जे। लेकिन लोग कब्रस्तान अंदर दफन करके आउंदे ने। इनू जिहड़ा पहला अजाब कब्र अंदर मिलेगा, इमाम कायनात फरमांदे ने मुनकर नकीर डरावनियां शक्ल अंदर आणगे, चेहरे काले होणगे, अखां नीलियां होणगियां, सर दे बाल पैरां तक लंबे होणगे, ए जिहड़े दंद ने बैलां टक्कियां दी तरह बड़े बड़े होणगे, जमीन नूं कुरेदते आणगे जिवें आसमानी बिजली पड़ाके मारदी है, कड़ाके मारदी आवाज़ां कसदी है, इंज आवाज़ां कसदे आणगे। हजरात गुरजा हाथ अंदर पकड़ियां ने। इनू आके पूछया जाएगा तेरा रब कौन है, नबी कौन है, दीन की है? कहेगा हाँ हाँ लायदरी, हाय मुसीबत, हाय अफसोस, मैं जाने ही नहीं, मैं पहचाने ही नहीं, मैनू ते पता ही नहीं। आवाज आएगी इंदा बिछौना जहन्नम दा बना दियो, ओढ़ना जहन्नम दा, जहन्नम विचों एक खिड़की दे ऊपर खोल दियो। इमाम कायनात जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया एक फरिश्ता जड़ा अखां तू नबीना होएगा, कन्ना तू बोला होएगा, जबान तू गूंगा होएगा, इंज दा ए फरिश्ता इंदे ते मुकर्रर कर दिता जाएगा। ए लोहे दी गुरज थोड़ा लेके खड़ा है, इंदे दो कन्ना दे दरमियान इंदे सर ते ओ मारेगा, सर दा रेजा रेजा हो जाएगा। ए हथौड़ा दूर गिरेगा, फिर चुक के ले आएगा, दोबारा फिर इंदा सर दुरुस्त हो जाएगा, इंदे सर ते मारेगा। क़यामत तक इसी तरह अजाब मिलता रहेगा। आका फरमाते ने ओ गुरज अगर बहुत बड़े दुनिया दे पहाड़ ते रख दी जाए, पहाड़ रेजा रेजा हो जाए, इस गुरज दे नाल इनू कब्र अंदर अजाब दिता जाएगा। इमाम कायनात ने अजाबे कब्र दियां कई शक्लां बयान कीतियां ने। मुर्शिद पाक फरमाते ने बड़े बड़े अजदहा इंदे ते मुकर्रर कर दिते जाणगे, बड़े बड़े बिच्छू इंदे ते मुकर्रर कर दिते जाणगे। कब्र सज्जियों खब्बियों हट के आएगी, 70 कदम हट के आएगी। नबी पाक ने दोनों हाथों दी उंगलां इन उंगलां दे अंदर दाखिल करके फरमाया जिवें उंगलां एक दूजे अंदर दाखिल हो गईयां, इंज खब्बियां पसलियां सज्जे पासे, सज्जियां पसलियां खब्बे पासे। ओ कब्र मरोड़े जिवें कोलू मरोड़दा, गन्ने दियां हड्डियां जिवें वेलना तरोड़दा। अल्लाहुम्मा इन्नी आऊज़ु बिका मिन अज़ाबिल कब्र, आमीन को। या अल्लाह कब्र हशर दियां सख्तियां तू बचा ले। कब्र मरोड़े जिवें कोलू मरोड़दा, गन्ने दियां हड्डियां जिवें वेलना तरोड़दा। सब कुछ तोड़े भन्ने पिछे कुछ नहीं छोड़दा, जे सानू बचावे अल्लाह साई। एक दिन नबी पाक जा रहे ने, जैद बिन साबित बयान करते ने बनु नजार दे बाग अंदर पहुंचे। आका दा खच्चर डरन लग पिया, चंद कब्रां नजर आईयां, खच्चर डरन लग पिया। सहाबा नू आका पुछदे ने भला किंदियां कब्रां
نے دسیا گیا سونے اسی جاننے اے بے ایمان مشرک لوگ نے حالت شرک تے بے ایمان ہو کے مرے انہاں لوکاں دیاں قبراں آقا فرماندے انہاں قبراں دے اندر انہاں نو عذاب ہو رہا ہے وہ عذاب اللہ پاک نے میرے خچر نو دکھا دیتا خچر ویکھ کے ڈری جاندا ہے آقا فرماندے نے میرا دل کردا ہے میں دعا کراں اللہ پاک عذاب قبر تانوں اکھاں نال وکھا دے پھر آقا فرماندے مینوں ڈر لگدا ہے اگر تسی عذاب قبر دیکھ لیا اپنے مردے قبراں دے اندر دفن کرنے چھوڑ دے وہ او میاں عذاب قبر پر حق ہے اے غیبی امور اندر بات شامل ہے اگر رب کسے نو دکھا دے وے اے حضرات لوگاں نو پتہ چل جائے فلاں تے فلاں رشتہ دار نو عذاب قبر ہو رہے ہیں لوگ تانے دے دے کے انہوں مار دین ان دی زندگی محال ہو جائے ان دا جینا مشکل ہو جائے اسی طرح رب نے اس حضرات ایک غیبی امور اندر اس بات نو شامل کیتا ہے میرے آقا نے نشانیاں دسیاں نے میرے آقا نے اپنے حضرات زبانوں اس عذاب قبر تے متعلق بڑی وعید فرمائی اور اللہ پاک نے حضور نو موشانہ طور تے عذاب قبر دیاں کوئی شکلاں دکھا دیتیاں ایک دن میرے آقا دو قبراں کولوں گزرے امام کائنات فرماندے نے صحابیو انہاں دوہاں قبراں والیاں نو عذاب ہو رہے ہیں دو بڑے گناہاں دی وجہ نال ایک تے چغل خوری دوجے نمبر تے پیشاب تے چینٹیاں تو احتیاط نہیں سن کر دے آج انہاں قبراں والیاں نو عذاب ہو رہے ہیں اے سنیاں جے ذرا دھیان نال بخاری اندر لکھے ہیں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت سامورہ بیان کرتے ہیں فجر دی نماز پڑھ کے آقا فارغ ہوئے آقا فرماندے نے صحابیو اگر کسی نو خواب آیا تے بیان کرو میں تعبیر کراں ایک دن صحابی آندے نے سونے ہو سانو تے کوئی خواب نہیں آیا آقا فرماندے نے میں نو خواب آئیے رسول اللہ نے اپنی خواب بیان کی تھی نبیاں دی خواب ایویں نہیں ہوندی نبیاں دی خواب وہی ہویا کر دیئے بخاری اندر لکھے ہیں آقا فرماندے نے آج رات دو آدمی آئے نے مینوں اٹھا کے عرض مقدسہ دی طرف لے گئے عرض مقدسہ تو مراد فلسطین مسجد اقصی اردا گرد اوتھے لے گئے نے نبی پاک فرماندے میں منظر ویکھیا ایک بندہ زمین تے بیٹھا ہے دوجا اون دے پیچھے کھڑا ہے لوہے دی کنڈی کینچی نما اندیاں باچھاں دے اندر ڈال کے گدی تک چیر دیندا ہے پھر دوجی باچھ نو چیر دیندا ہے اندیاں باچھاں ٹھیک ہو جاندیاں پھر دوبارہ چیر دیندا ہے آقا نال دیاں نو پوچھ دینے وہی اے کیا منظر ہے کس گناہ دی سزا ہے دسیا گیا سونے ہو اگے چلو ذرا آگے چلیے بعد اندر ان دی وضاحت ہو جائے گی میرے آقا آگے گئے نبی پاک منظر بیندے نے ایک بندہ لیٹے ہویا دوسرا بندہ وزنی پتھر چوکے ان دے سر تے مارتا ہے سر دا کیما کیما ریزا ریزا ہو جاندہ ہے پتھر دور ڈگ پیندہ ہے پتھر چکیا جاندہ ہے ان دا سر دوبارہ ٹھیک ہو جاندہ ہے پھر دوبارہ پتھر وجدہ ہے حضرات میرے آقا نے منظر دیکھے آقا فرماندے نے اے قد عذاب ہو رہے ہیں سونے ہو اگے چلیے میرے آقا نے تیجے نمبر تک تندور دیکھیا اوپروں تنگے منہ نیچیوں کھلا عورتاں بھی ننگیاں مرد بھی ننگے آگ دے اندر جل دینے پہ جویں تنکے اڑ دینے انج ننگیاں عورتاں تے ننگے مرد آگ دے پریشر نال اڑ دے پھر دینے جدو کنارے دے قریب جان دینے آگ دا پریشر کم ہو جاندہ ہے یہ پھر نیچے گر جاندے نے آقا فرماندے نے کیا منظر ہے دسیا گیا سونے ہو کے چلو ایک خون دی نہر آ جاندی ہے ایک بندہ خون دی نہر اندر گوتے کھا رہے ہیں یہ عذاب قبر دیاں شکلاں بخاری اندر نبی پاک نے بیان کی دیاں یہ صحیح البخاری دی روایت ہے خون دی نہر اندر بندہ گوتے کھا رہے ہیں جدوں گوتے کھاندہ کنارے جاندہ ہے ایک بندہ وڈا پتھر لے کے اندے منہ تے ماردا ہے پھر دوبارہ خون دی نہر اندر گر جاندہ ہے اگے ایک باغ اندر داخل ہوئے ایک بابا بیٹھا ہے اندے دائیں بائیں بچے بیٹھے اس درخت دی اوپر چڑھو آقا درخت دی اوپر چڑھے خوبصورت مکان آ گیا کچھ لوگ کچھ عورتیں نظر آئیاں پھر اوپر مکان امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم لمبی روایت ہے میرے آقا نال دینوان دینے بھئی تساں کون ہو آج رات تساں بڑا ترایا پھرایا ہے آج رات تساں میں نو بڑے بڑے منظر دکھائے نے ایک کی چیز دکھا دے عذاب ہو رہے نے کیا منظر ہے تساں کون ہو ایک بول کے اندہ سونے ہو میں اللہ پاک دا پیجی آیا فرشتہ جبرائیل دوجہ
دوجا بول کے آندا سونیو میں رب دا بھیجیا ہویا فرشتہ میکائیل ہاں. ایک میکائیل ہے دوجا جبرائیل ہے. دونوں تعارف کرایا آندے نے سونیو آج منظر دکھانا ہے. اللہ پاک نے ساڈیاں ڈیوٹیاں لائیاں. آقا فرماندے نے جبرائیل جس بندے دیاں باچھاں چیریاں گئیوں بندہ کون؟ دسیا گیا سونیو جھوٹ بولن والا. ایک جھوٹ بولدا لوگ اندے جھوٹ نو دنیا تے پھیلا دیندے. جھوٹا بندہ قذاب بندہ صبح شام جھوٹیاں گلاں کردا. جھوٹے بندے نو اللہ پاک نے قیامت تک عذاب دے دیتا ہے. ایک فرشتہ اندیاں باچھاں نو چیری جاندا ہے پھر باچھاں درست ہو جاندیاں نے پھر دوبارہ اندیاں باچھاں نو چیریا گیا. آقا فرماندے نے اچھا دوسرا منظر جندے سر نو پتھر نہ رون دیا گیا. دسیا گیا سونیو اے بندہ قرآن سندا سی لیکن عمل نہیں سی کردا. قرآن نو کنڈ کرن والا انہیں قرآن نال یاری نہیں لائی. قرآن تے عمل نہیں کیتا نہ نفلاں اندر پڑھیا نہ فرضاں اندر پڑھیا. اے قرآن نو کنڈ کرن والا بندہ اے اپنی من مرضیاں کرنے والا. آج اندے سر نو وزنی پتھر نہ کچلیا جا رہے ہیں اور قیامت تک انجزام ملے گا. آقا فرماندے نے جڑا آگ دا تندور ہوندا منظر گیا. جبرائیل آندا سونیو آگ دے تندور اندر ننگیاں عورتاں ننگے مرد ایک گندیاں عورتاں تے گندے مرد بدکار عورتاں بدکار مرد زانی مرد زانی عورتاں نجائز تعلق برائیاں کرن والے بدکاریاں بے حیائیاں کرن والے مرد عورتاں. اللہ پاک نے انہاں نو قیامت تک واسطے عذاب دے دیتا ہے. جہنم دے تندور اندر انجی جلتے رہن گے. خون دی نہر والا منظر کیے میرے پاک پیغمبر نو جبرائیل آندا سونیو جڑا خون دی نہر والا منظر ہے خون دے اندر جڑا گوتے کھا رہا اے سودی کاروبار کرن والا بندہ سود لین والا سود دین والا سودی کاروبار کرن والا اللہ پاک نے قیامت تک واسطے انہوں خون دے نہر دے اندر گوتے دے دیتے نے. جدو کنارے آندا ہے فرشتے اندے چہرے تے پتھر مار دینے پھر دوبارہ خون دی نہر اندر ڈگ پیندا ہے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے آقا فرماندے نے او باغ دے اندر بابا کون ہے؟ دسیا گیا او بابا جناب ابراہیم نبی ہے علیہ السلام. دائیں بائیں لوگاں دے بچے نے اوپر جڑا محل ہے او شہداء دا محل. آقا فرماندے نے اے جڑا میرے سر تے محل کیندا سونیو اے تواڈا محل ہے. آقا فرماندے نے جبرائیل پیچھے ہٹ جاؤ میرا دل کردا میں اپنے محل اندر داخل ہوواں. جبرائیل آندا سونیو نانا اجے تواڈی عمر باقی ہے عمر پوری کرے آؤ بعد اندر تساں اس محل اندر داخل ہوو گے. میرے آقا نے اے عذاب قبر دیاں شکلاں بیان کی دیاں. انس بن مالک بیان کردے نے جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک منظر میں اے بھی دیکھیا لوگاں دے اے ناخن لوئے تے تانبے دے نے اپنے چہریاں نو چیری جاندے نے اپنے چہریاں نو چیری جاندے. یا اللہ ایک آدھا عذاب ہو رہے ہیں. حضرات دسیا گیا اے دنیا تے چغل خوریاں تے غیبتاں کرن والے بھائیاں دی عزتاں تے حملے کرن والے غیبتاں کرن والے آج اپنے چہریاں نو جسم نو اپنے ناخناں دے نال نوچ رہے نے. دعا کرو اللہ پاک قبر دیاں سختیاں عذابات تو محفوظ کر لے. آمین کو. یا اللہ قبر حشر دے معاملات آسان کر دے. یا اللہ قبر دیاں سختیاں تو بچا لے. یہ تھے دو تین جملے سنیاں دے. قبر تے کدین اندر کئی مرتبہ بندے نو پکار دیئے کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی زایا عمر نہ گواوی موت سر تے گھڑی. کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی زایا عمر نہ گواوی موت سر تے کھڑی. نام مومن ستاویں رج رشوتاں تو کھاویں نام مومن ستاویں رج رشوتاں تو کھاویں امت نبی دی اکھواویں شرم آوے نہ سری. کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی ایک دن
آنا او ویلا ہوے گا تیرا میرا میلا ایک دن آنا او ویلا ہوے گا تیرا میرا میلا ایک دن ہونی اخیر آویں گا بن کے فقیر چھڑ کے دنیا دی جاگیر جدباں موت نے بڑی کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی ایتھے بیٹھ نہیں رہنا آخر قبر وچ پینا ایتھے بیٹھ نہیں رہنا آخر میرے وچ پینا ماس کیڑیاں نے کھانا ایڈا مان نہ کری کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی تینوں بیٹھ سمجھاواں میریاں سخت نے سزاواں تینوں بیٹھ سمجھاواں میریاں سخت نے سزاواں 70 قدم ہٹ کے میں آواں ہڈی چھڈا نظری کہندی قبر غافل آوے دنیا کڑی دی کڑی ایک سکا حضرات تابی بیان کرتا ہے عروہ بن زبیر اندہ نام ہے رحمہ اللہ تعالی کہ ایک شاہ سوار مکیوں مدینے دا سفر طے کر رہا امیر المومنین حضرت عثمان کو رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے ایک شاہ سوار مکیوں نکلے ہیں ارجے نامی وادی اندر پہنچ گیا حضرات گل سنے آنجے اس وادی دے اندر پہنچن تو پہلے رات دا ٹائم ہے اپنی سواری تے بیٹھا ہے اندہ گزرے قبرستان دے کولوں گزر ہویا ایک قبرستان دے کولوں گزریا ایک قبر پھٹ گئی قبر وچوں ایک بندہ باہر نکلیا جنوں حضرات سنگل تے بیڑیاں لگیاں نے جسم وچوں آگ دے شولے نکل دینے پہ آگ لگی ہوئی ہے اے بندہ قبر وچوں باہر نکلیا شاہ سوار نو آواز مار دے اللہ والے میرے تے پانی جھڑک دے پانی پلا دے پانی جھڑک دے پچھوں ایک کالی شکل والا بندہ کالے لباس والا نکل آیا انہیں زنجیراں پکڑیاں ہوئیاں نے ایک ہاتھ اندر چھڑی پکڑی جنہوں سولاں تے کنڈے لگے نے زنجیراں پکڑ کے کھچ دے چھڑی نال مار دائے شاہ سوار نو مخاطب ہو کے اندر خبردار اندے تے پانی نہ ڈالی اندے تے اوپر پانی نہ پائی اے بے ایمان تے مشرک تے کافر بندہ اے رب دا باغی نا فرمان ہے حضرات جڑا شاہ سوار منظر پیندہ ہے اس کالے چہرے تے کالے لباس والے بندے نے اس زنجیراں کھچی ہیں اس بندے نو جڑا قبر چو نکلے ہے کھچ کے دوبارہ قبر اندر لے گیا قبر چو حضرات اے دونوں غیب ہو گئے جڑا شاہ سوار بندہ ہے نوجوان داڑھی کالی چے حضرات سر دے بال کالے عذاب قبر دا منظر وے کہ خدا دی قسم اے بے ہوش ہو کے اپنی سواری تے بے ہوش ہو جاندہ ہے سواری تر پئی ارجے نامی وادی اندر پہنچی اے در دن چڑھ گیا سورج دیاں کرنا پئیاں سنیا جدرات نال عروہ بن زبیر بیان کر دے حضرات بالکل صحیح روایت ہے جدوں سویرے سورج دیاں کرنا پئیاں انہوں ہوش آئی ان دی داڑھی تے سر دے سارے بال سفید ہو چکے میں اور رات جدوں بے ہوش ہویا داڑھی سر دے بال کالے نے عذاب قبر دا منظر اکھا نال ویکھیا اس خوف دی وجہ نال ساری داڑھی سفید ہو جاندی ہے اے واقعہ مدینے امیر المومنین حضرت عثمان دے سامنے بیان کیتا گیا حضرت عثمان اگئی قبر دے حالات سن کے زارو قطار رویا کر دے آج اعلان کر دیتا لوگو رات نو کوئی کلا بندہ سفر طے نہ کرے رات نو کوئی بندہ کلا سفر نہ کرے قافلے دی شکل اندر جانا ہے اے حضرت عثمان نے اعلان کر دیتا امیاں دعا کرو اللہ پاک قبر دیاں سختیاں تو بچائے امام کائنات فرمان دینے جڑا بندہ صلہ رحمی کرے رب قبر دیاں سختیاں تو بچا لے گا جڑا بندہ رات نو سورہ ملک دی تلاوت کرے سورہ ملک دی تلاوت کرنے والا بندہ جدو قبر اندر جائے گا سورہ ملک ڈھال بن جائے گی اللہ کرے رب العالمین سانو انج دے اعمال کرن دی توفیق دے جن دی وجہ نال قبر دیاں سختیاں تو اساں بچ جائیے کہو آمین حضرات پھر ایک وقت ہونا ہے اللہ ذوالجلال فرما رہے ہیں وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ اس
اسرافیل ایک فرشتہ ایک کرنا بجائے گا پھونکنی سینگ نما آلہ سور پھونکے گا سور 2 مرتبہ پھونکیا جانا ہے آقا فرماندے نے پہلی مرتبہ میری طرف ویکھیا جے اسرافیل فرشتہ رب دے عرش دے قریب ایک پاؤں اگے کر کے دوجا پاؤں پیچھے کر کے اپنی پیشانی جھکا کے اپنے کناں دی کو رب دے آرڈر دی طرف لگا کے ہاتھ اندر کرنا پکڑ کے کھڑا ہے اللہ پاک آرڈر کر دے میں یہ کرنا بجائے گا حضرات جمعہ دا دن ہونا ہے حضرات گل سنے آنجے نیک لوگ دنیا تو تر جان گے گدے دے منے دے لوگ برائی کرن گے انج دے لوگاں تے قیامت آئے گی بخاری اندر لکھے ایک بندہ لقمہ منہ اندر پائے گا چبا نہیں سکے گا قیامت آ جائے گی اسرافیل نو آرڈر ہوئے گا کرنا بجا اینا او بانسری او کرنا سینگ بجانا ہے آستا آستا آواز تیز ہوندی جائے گی امام کائنات فرماندے نے آقا فرماندے نے اے جڑے جنگلاں دے درندے نے شہراں نو دوڑ پین گے شہر والے جنگلاں نو دوڑ پین گے لوگ ڈگنا شروع ہو جان گے اے کیا بن گیا آستا آستا آواز تیز ہوندی جائے گی لوگ ہلاک ہوندے جا رہے ہیں سمندراں دے اندر اگاں لگ جان گیاں بلڈنگاں گر جان گیاں پہاڑ روئی دی طرح اڈن لگ جان گے درخت حضرات زمین بوس ہو جان گے زمین تے زلزلہ آ جائے گا زمین نو ہلا دیتا جائے گا بڑے بڑے فولادی پہاڑ جڑے آسمان دیاں بلندیاں نو چھورے نے اسرافیل دی ایک بھونک نال حضرات روئی بن کے اٹھ جان گے قیامت برپا ہو جائے گی سب کچھ فنا ہو جانا ہے اے شیطان ابلیس نو بھی موت آ جائے گی ملک الموت اللہ پاک دے آرڈر نال 70,000 فرشتے تے بیڑیاں ہتھکڑیاں لے کے شیطان دی روح قبض کرن لی دوڑے گا شیطان سمندر اندر گوتے مارے جنگل اندر دوڑے نسے بجے گا بابا جی آدم دی قبر تے چلا جائے گا ملک الموت نے شیطان ابلیس نو اتھے قابو کر کے ان دی روح نو کڈ لینا ہے سنگلا بیڑیاں جہنمی بیڑی اندر جکڑ لینا ہے امام کائنات نے فرمایا لوگو بابا جی آدم نبی تو لے کے قیامت تک جتنے کافر بے ایمان لوگ فوت ہوئے جتنی تکلیفیں نہ لوگاں نو ہوندی ہے اتنی تکلیف کلے شیطان بے ایمان نو ہوئے گی شیطان دی بھی روح کٹ لی جائے گی حضرت ابو ہریرہ بیان کر دے فرمایا پھر 40 یہ نہیں کیا 40 دن 40 ماہ یا 40 سال حضرات مہینے دن سالاں دا ذکر نہیں صرف 40 دا حصہ آیا سوال کرن والا ابو ہریرہ نو پوچھدا 40 دن یا 40 مہینے حضرت ابو ہریرہ خاموش اللہ پاک ہی بہتر جاندا ہے 40 دناں بعد یا 40 مہینے بعد پھر دوبارہ اسرافیل نو آرڈر ہوئے گا کرنا بجا دے کرنا بجایا جائے گا حضرات بانسری اندر پھونک ماری جائے گی لوگ قبراں وچوں انج اٹھ پین گے انج اگ پین گے جویں بارش دے بعد سبزہ اگدا ہے انہاں دی کیفیت بھی مختلف ہوئے گی حضرات گل سنیا جے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب لوگ قبروں چ اٹھائے جان گے 3 گروہ کچھ پیدل ہون گے کچھ سوار کئیاں دیاں لتاں اتانو سر تھلے نو اپنے چہریاں دے بل ترتے جا رہے اما جان عائشہ پوچھ دیاں نے سونیو لوگ چہریاں دے بل کیویں ترن گے فرمایا جیڑا رب لتاں دے بل چلانا جاندا ہے او سر دے بل بھی چلانا جاندا ہے لوگ میدان محشر دی طرف جا رہے میں امام کائنات نے فرمایا صحیح مسلم جویں بندہ ماں دے بطن وچوں پیدا ہوندا ہے اس حالت اندر قبر چوں اٹھایا جائے گا مرد بھی ننگے عورتاں بھی ننگیاں مرداں دے ختنے نہیں ہوئے ننگے پیری ننگے جسم انجی میدان محشر نو جا رہے اما جان عائشہ پوچھ دیاں سونیو کیا عورتاں بھی ننگیاں ہون گیاں فرمایا ہاں عائشہ لیکن کسے نو جرت نہیں ہوئے گی ہر بندے نو اپنی پئی ہوئے گی اوتھے کوئی کسے دی طرف نہیں دیکھے گا میرے آقا نے قبراں چوں اٹھن دیاں کئی شکلاں بیان کی دیاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کچھ لوگ ڈگ دے پھر دینے یا اللہ کون لوگ نے پاگل دیوانے جواب آئے گا دنیا تے سودی کاروبار کرن والے کچھ لوکاں دیاں شکلاں انساناں جیسیاں قد کیڑیاں تے چیونٹیاں جیسا اللہ میری توبہ لوگاں دے پیراں تھلے روندے جان گے پیراں تھلے مسلے جان گے انہاں دیاں شکلاں انساناں جیسیاں قد چیوڑی چیونٹیاں کیڑیاں جیسا یا اللہ بندے
کون نے؟ جواب آئے گا دنیا تے غرور تے تکبر کرن والے. آج چیونٹیاں دے قد جتنا قد دے کے انہاں نو قبراں چ اٹھایا گیا. کئی لوگ اکھاں تو انے ہون گے. یا اللہ یہ کون نے؟ انے خود کہیں گے یا اللہ سیتے وینے سا. جواب آئے گا سورہ طٰہٰ دے اندر انہاں دا ذکر ہے. اے رب دی یاد تو غافل، رب دے ذکر قرآن تو منہ پھیرن والے. دنیا تے رب نے معیشت تنگ کر دیتی، قیامت نو انیاں کر کے اٹھانا ہے. کچھ لوکاں دیاں شکلاں باندراں دی طرح. یا اللہ کون نے؟ جواب آئے گا دنیا تے شرارتاں چغل خوریاں کرنے والے. کئیاں دے گلے اندر زمیناں دے توق، زمیناں انہاں دے گلے اندر. یا اللہ بد نصیب بندے کون نے؟ جواب آئے گا دنیا تے پلاٹاں تے قبضے کرنے والے، بنے چھانگ چھانگ کے زمیناں ودان والے. زمیناں تے قبضے، پلاٹاں تے قبضے، جائیداداں تے قبضہ کرنے والے مافیا گروپ. مینوں اللہ پاک دی عزت دی قسم ہے اس زمیناں دے توق انہاں دے گلے اندر ہون گے. ایک روایت اندر ہوندا ہے کسی بندے نے ایک بلشت کسی دی زمین تے قبضہ کیتا. اللہ پاک فرمان گے چل 7 زمیناں دیاں تیواں تک گڑا کھود کے اس زمین دا ٹکڑا چوکیں دے گلے اندر پا دیتا جائے گا. کچھ لوگ انہاں دے گچے گلے اندر لوہے دیاں تختیاں نے گرم کر کے داغیا جائے گا. کون؟ اے بددیانت لوگ نے، سرکاری خزانے تے قبضے کرنے والے، بددیانتی کرنے والے. کچھ لوگاں نو سونے چاندی نال گرم کر کے داغیا جائے گا. یا اللہ کون لوگ نے؟ جواب آئے گا اے دنیا تے زکاة نہیں سن دیں دے، اے بد نصیب بندے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرات جدو قبر وچ اٹھایا جانا ہے مختلف کفیتاں تے شکلاں بیان کی دیا. آقا فرماندے کچھ لوگ قبروں چ اٹھائے گئے اللہ اکبر اللہ اکبر اذاناں دیندے اٹھائے جان گے. یا اللہ اے خوش نصیب بندے کون نے؟ جواب آئے گا دنیا تے اذاناں دین والے مؤذن آج قبروں چ اٹھائے گئے، اذاناں دیندے اٹھائے گئے. ایتھے ہی بس نہیں، آقا فرماتے میدان معاشر اندر انہاں مؤذناں دیاں گردناں نو رب اچیاں کر دے گا. کچھ لوگاں دے چہرے ہاتھ پاؤں چمکدے ہون گے. یا اللہ کون لوگ نے؟ جواب آئے گا وضو کر کے نمازاں پڑھن والے، نمازاں دی پابندی کرن والے چہرے چمکدے پے. حضرات گل سنیا جے اللہ پاک کئی لوگ قبراں چ اٹھائے جان گے لبیک لبیک اللہم لبیک لا شریک لک لبیک. یا اللہ کون لوگ نے؟ جواب آئے گا حج عمرہ کر دیا مر گئے، اسی انداز اندر اٹھ پہ آج تلبیہ پڑھ رہے نے، لبیک پڑھ دینے پہ. حضرات اللہ کرے رب سانو انہاں لوکاں دی لسٹ اندر شامل کرے جنہاں نو رب نے قیامت والے دن شاناں دینی. آمین کو آواز آئے گی وَمْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ. مجرموں علیحدہ ہو جاؤ. شرابی شرابیاں نہ لون گے، ڈاکو ڈاکواں نہ لون گے، زانی زانیاں نہ لون گے، چور چوراں نہ لون گے، بے نماز بے نمازاں نہ لون گے، سودی سودیاں نہ لون گے. لوگاں دیاں گروہاں شکلاں حضرات علیحدہ علیحدہ گروپ بن جان گے. پیارے ہو اگر میں اتھوں میدان معاشر تے پھر حساب و کتاب بیان کراں مینوں اجے 2-2.5 گھنٹے اور چاہی دینے، لیکن میں آخری بات کر کے توڑے کو اجازت لین لگا. 50,000 سال دا دن ہونے خدا دی قسم بھوک تے پیاس نے بندیاں نو لمیاں کر دینے، بھوک تے پیاس نے بے چین کر دینے. نفس و نفسی دا عالم لوگ پسینے اندر شرابور. ایتھے دنیا تے 9 کروڑ 30 لاکھ میل دور سورج تے سورج دی گرمی برداشت نہیں، ہوتے سورج سوانے دیتے 50,000 سال دا دن ہونا ہے. پیارے ہو محدثین آندے نے حضرت بابا آدم نبی تو لے کے اج تک اجے 50,000 سال نہیں ہوئے، اجے نہیں ہوئے. بعض آندے نے اجے تے 25-30 دے کم قریبی کم نہیں پہنچیا. امام کائنات جدو دنیا تو گئے 1444 سال غالباً 1444 اجے 14.5 سال 14.5 سال 100 سال بھی نہیں ہوئے، یعنی 1,500 بھی نہیں ہویا.
تے ذرا سوچو آقا فرماندے نے میری امت دی عمر اوسطن 60 تو 70 یا 40 تو 60 اے دو روایتاں نے امیاں 60 تو 70 سال کوئی میرے آقا فرماندے نے 60 70 نالوں اوپر جائے گا سنیا جے دھیان نال میری تیری عمر آ جا کے کھچ تو کہ 60 70 نو پہنچ ہی جائیے میدان معاشر 50,000 سال دا دن نے پیارے ہو میں نو بول کے دسو 50,000 سال دے برابر دن دے متعلق گل سن رہے ہو اج ساڈی عمراں دی کیا حیثیت 40 50 70 80 90 بھی ہوئے 90 سال دی کیا حیثیت ہے 50,000 سال دا دن خدا دی قسم بھوک پیاس جسم تے لباس کوئی نہیں پیروں بھی ننگے سورج آگ گرمی بگھیریا کوئی ٹیلا نہیں کوئی سایہ نہیں رب دے عرش تو علاوہ سنیا جے دھیان نال اللہ کرے رب العالمین قبر حشر دیاں سختیاں رسوائیاں تو سانو بچا لے آمین کو قبر حشر دیاں رسوائیاں تو اللہ پاک بچا لے پھر کہو آمین اس جگ وچ بندیا پرونا تو آیا پرونیاں نو جانا پیندا اے ایتھے کسے بھی نہیں پکا ڈیرا لایا پرونیاں نو جانا پیندا اے کندہ دے کے تینو ٹورنا جہان نے مٹی تھلے آونا تیری اس اچھی شان نے تیرے عملہ نے رہنا بقایا پرونیاں نو جانا پیندا اے پرونیاں نو جانا پیندا اے پوچھو نا ماواں نو اونا ماواں دا کی حال اے ٹر گیا جنہ کولوں سونا پیارا لالے اونا ماواں اینا ماواں بھی دکھ سینے لایا پرونیاں نو جانا پیندا اے کل وارث وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں گل پگوں ہتھی ایک دوجے نو دھونوں پھڑ دے ویکھے میں ایک آندا ٹوئے ٹبے تیرے نے اے پدر دھرتی میری آ دو جاندہ پدر دھرتی میری آ اے ٹوئے ٹبے تیرے نے دھرتی نے کیا فقیر ہوئے اے دوویں بندے وچ ہنیرے نے نہ میں اندیاں اے دوویں بندے میرے نے اس جگ وچ بندے آ پرونا تو آیا پرونیاں نو جانا پیندا اے ایتھے کسے بھی نہیں پکا ڈیرا لایا پرونیاں نو جانا پیندا میم موت دیان ہوا وگی لوگو بس دے شہر ویران ہو گئے الو بول دینے سنجیاں بیٹھ کانتے خالی بندیاں باج مکان ہو گئے جنہ باغاں دے گئے نے ٹر مالی او سوک کے ڈھنگراں وانگ ہو گئے جنہ دے پتنی جہان اتے گم انہ دے نام و نشان ہو گئے اس جگ وچ بندے آ پرونا تو آیا پرونیاں نو جانا پیندا اے